السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر نال اج دا ولاگ کرنے شروع۔ مینوں پوری امید ہے تساں ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ تے تکلیفاں دور رکھے۔ جیہڑی اس ٹائم بیماری پھیلی، اللہ تہانوں اس توں محفوظ رکھے۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنے شروع۔ تے گرمی بڑی سخت پے رہی، صحیح گل ہے، گرمی بڑی سخت پے رہی ہے۔ تقریباً ٹیمپریچر ہونا اتھے 43، 4 اتھے ہونا ہے، 45، مطلب 45 دے ارد گرد ہونا ہے پنجابی چ۔ بڑی گرمی پے رہی ہے۔ تے اج صبح اسی گئے ہے ولاگ بنان اپنے پنڈ توں ادھر نا، تقریباً 8-9 کلومیٹر دے اگاں نا گئے ہے۔ تے صبح اسی تقریباً 8:30 نکلے جے تے 11:45 اسی واپس آئے تے 8:30 نکلے آں۔ میں کپڑے پائے تے سلوار قمیض پائی۔ ایہہ جیہڑیاں جگہاں نیں میریاں جیہڑیاں، ایہہ پانیوں پانی ہو گئیاں، حالانکہ میں نہا کے گیا ہاں۔ تے پر لے جگہاں میریاں پانیوں پانی ہو گئیاں۔ 2 منٹ میں گلی کھلوتا ہا، مطلب 2 منٹ میں گلی کھلوتیا ہا تے ایہہ جگہ پانیوں پانی میریاں ہو گئیاں۔ اینی کو گرمی پیندی پئی ہے۔ صبح دے 8:30 آئے تے اسی اتھے گئے آں بڑی مشکل نال۔ حالانکہ میں اپنا جیہڑا رومال ہے نا مڑکا پونجھن واسطے، اوہ وی نال کھڑیا ہا، بل بڑی گرمی پیندی ہے پئی۔ تے ولاگ بنا لیاندا، اوہ ہن اپلوڈ ہوندا پیا۔ تے ہن میرا دل ہے میں جاواں ڈیرے تے، اتھے چاچے نوں آکھیے موٹر چلاؤ 2 منٹ یارا نہائیے۔ تے میں کرنا نیں کال، ہن ویکھو کی کردے نیں، موٹر چلاندے نیں کہ نہیں، پچھ لینا میں۔ ایہہ میرے فون توں جیہڑا ہے، میرا فون ہے، ایہدے توں ویڈیو اپلوڈ ہوندی پئی۔ ایہہ ویکھیا جی، تے چھت تے بیٹھے آں، چھت تے تھوڑا تھوڑا ٹائم لگدا ہے۔ تھلے اسی ہوئیے، تھلے فلور تے، اوتھے 2 گھنٹے لگدے نیں تے ایتھے اتے آویے تے ادھا گھنٹہ۔ ایہہ ابو دا فون ہے، اس فون تے میں کر لیا۔ السلام علیکم، السلام علیکم۔ ہاں جی، میں موٹر چلانی جی باہر دی کونی؟ اونج آونا نہان یارا۔ ہیں؟ آہو، میں نہانا ہے، چلانی کونی؟ اچھا۔ چل ٹھیک ہے۔ نہیں جناب میری۔ نہیں جی جناب میری۔ چاچے ہوری کہندے نیں، چاچے ہوری میرے توں تقریباً 3-4 سال وڈے نیں، تے اس واسطے اوہناں نال میرا مذاق ہے۔ اوہ کہندے نیں اج ہوش آئی آ، اگے کتھے ہوندے؟ تے اج نہیں چلانی۔ اوہ کہندے نیں زمین جیہڑی ہے نا، اوتھے جوار گڈی، میں تہانوں دسیا وی ہونا ہے، پاسے دے نال بالکل۔ تے اوہ کہندے نیں زمین ہن سکانی ہے۔ تے میں کہیا پتہ نہیں لیول شیول کرانا ہے، ایہدا کوئی کھاتا ہے۔ تے موٹر نہیں چلانی، زمین جیہڑی اوہ بھج گئی تے اوہنوں سکانا ہن، اوہ 2-3 دیہاڑے لا کے نا دھپ شپ تے اوہنوں سکانا ہے۔ تے موٹر نہیں چلنی۔ اسی ہن فیر گھر ہی بندوبست کرنے آں کوئی، ویکھو کی ہوندا ہے ہن۔ اسی ہن گھر ہی بندوبست کرنا ہے۔ تے اتھے موٹراں تقریباً، موٹراں ہے نیں، زیادہ تر جنریٹریاں نیں۔ تے ساڈے نانکے ٹر جو نا، ہائے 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 ہائے، کیا مزہ ہے اوتھے نہان دا۔ اوتھے تہانوں، ایتھے ہالی موٹر جیہڑی ساڈی، میں موٹر نہان چلا ہاں نا، اوہ ہالی موٹر لگی سی باہر زمین چ نا، اوہدے دوالے آلو شالو کونی بنیا ہا۔ تے نانکے ٹر جو تے اوتھے مزہ ہی مزہ ہے۔ اک اوتھے تہانوں پتہ نہیں کنے آلو لبھن دے نہان واسطے، ساریاں موٹراں تقریباً چلدیاں ہونیاں۔ اگر نہیں چلدی ہونی تے اوہنوں آکھو بندے نوں وی چاچا جی موٹر چلانی ہے، اوہ آکھے تے چلا لو۔ اوتھے ایہہ نظام ہے۔ تے اوتھے باغ، ساڈے نانکے باغ تے موٹراں تے آلو، ایہہ بڑے، مطلب ہر دوجے بندے دا باغ ہے تے ہر دوجے بندے نے موٹر لائی اپنے آپ تے آلو بنائے ہے، آلو بنائے، مسٹ بنائے ہے۔ جنہیں موٹر لائی اوہنے آلو مسٹ بنائے ہے، خالی موٹر نہیں لائی۔ خالی موٹر میں اوتھے تقریباً گھٹ ہی ویکھی ہے۔ تے اوتھے آلو جناب میری ایتھے ایتھے میں وچ کھلوتیا واں تے ایہہ کونی کونی جنا میں اتے ہوواں، اتے پانی میرے توں اتے ہوندا ہے، اینا اینا آلو ہے۔ تے اوتھے جناب میری گل ہی ہور ہے نا۔ کرے پروگرام بنانے آں کل پرسوں بنانے آں ادھر جان دا نا، صبح صبح نہان واسطے، صرف نہان واسطے جانا اوتھے۔ تے ویکھنے آں نظام کی ہوندا ہن۔ میں ارے نہان دا سوچدا پیا موٹر دے، تے کڑاکے دار بارش آ گئی جناب، میری ہن پت مار لیا سی۔ آہا ہا، او ہو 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 ہو۔ بڑی بارش لگی، صحیح گل۔ این گھنٹہ ڈیڑھ لگی رہوے نا تے مزہ آ جاندا، صحیح گل اے۔ انجوائمنٹ ہو رہیا، انجوائمنٹ۔ میں تہانوں چیک کرانا بارش ککن دی اے۔ ایتھے نظر نہیں آ رہیا تہانوں، میں چیک کرانا۔ تے ساڈے بارش دی وجہ دی بجلی وی لے گئے نیں۔ کمرے the light ویکھیا بند اے تے ہنیرا ہویا اے، بجلی وی لے گئے نیں۔ حالانکہ میں تھلے دوجے چینل تے اپنی ویڈیو بناندا پیا، کوکنگ کردا پیا، اوہ بجلی لے گئے نیں کرماں والے۔ ایہہ ویکھو پچھے آواز آندی، واہ واہ بارش لگی ڈھیر ساری۔ تے اج دی جیہڑی میں کوکنگ کیتی، اوہ تے انج ای گئی نا، مطلب اس توں بعد ویڈیو اپلوڈ ہونی نہیں، فیر اوہ جیہڑی پہلے بنائی اوہدا کیہ فائدہ؟ بجلی نہیں آیا فیر اوہدا۔ بارش بڑی تیز لگی اے، پت مرن لگے آں اسی۔ ایہہ ویکھیا جی، آئے ہائے نظارے آ گئے، صحیح گل اے۔ کنا ہنیرا بنیا، ویکھیا جی۔ او ہو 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 ہو۔ جی دوستو، ہن اسی جا رہے آں اک ایسی جگہ جتھے سانوں سکون پہنچ سکے۔ اور میرا ایہہ ماننا اے کہ ایہہ ویڈیو ویکھ کے تہانوں وی سکون پہنچے گا انشاءاللہ۔ ایہہ جگہ کیہڑی اے، ایتھے کیہ اے، ایہہ تہانوں جا کے پتہ لگے گا۔ تھوڑا بہتا پتہ اے، اوہ تہاڈے نال دس دینے آں۔ ایتھے جا کے سانوں محسوس ہوندا اے اپنا بچپنا، جکن اسی اپنا بچپنا نظر آئے، اوہ سانوں ایتھے آ کے یاد ہوندا اے۔ باقی تہانوں ایتھے اپنا جیہڑا رہن سہن اے، اوہ یاد آوندا اے۔ باقی ایتھے تہانوں بزرگ ملن گے، سارے نکے وڈے ملن گے، جنہاں نال تسی اپنی گپ شپ لا سکدے او۔ تے چلو ملانے آں تہانوں اوہناں نال، سٹارٹ کردے آں۔ اسی موٹر کول پہنچ گئے آں، بس موٹر فٹ ہوندی پئی اے، اوہ پچھے ویکھ لو تسی، موٹر ہلے فٹ ہون لگی اے۔ ہلے تازہ تازہ نا چار بور اکٹھے کیتے نیں تے اوہ ہلے فٹ کردے نیں پئے۔ تے چوہاں بوراں دا جیہڑا پانی اوہ اکٹھا کر کے لیاونا اوہنے تے تھوڑا ٹائم لگے دا۔ پر اسی ٹائم سر پہنچ آئے آں۔ اسی آئے آں تے اگے ایہہ چیز پئی آئی، ایہنوں اسی اپنی زبان وچ کہنے آں گلیل۔ ایہدے نال شکار کریدے، شکار تے نہیں، پر حفاظت واسطے۔ مطلب ساڈے پنڈاں چ جکن کہہ لو، مجھ کوئی سوندی اے نا، سون والی ہوندی اے، اوہدے دوالے کاں شاں بہندے نیں زیادہ، تے اوہ بندہ منجی تے بہہ کے اوہدی حفاظت کر سکدا اے۔ مطلب میں ایتھے منجی تے بیٹھیا نا، اوہ پراں پچھے مجھ بدھی اے، اوہدے دوالے کاں ہو گئے، تے ایہہ میں لاں ٹیم ایہنوں ایس طرح دا، تے ایہنوں اک منٹ، ایہہ نہیں کراں دا، اوہ کاں اڈ جائے دا۔ بیشک تسی خالی اینج کر چھڑو نا انج، ٹیم وچ نہیں پائی، خالی اینج کر چھڑو، اوہ تاں وی ترہ جائے دا۔ ایہہ اس واسطے رکھی ایتھے، ایہہ بڑی فائدے مند اے۔ مطلب ایہہ خاص نہیں اے، مطلب خاص اسی آکھیا ہویا نا دکان توں آندی اے، اوہ نہیں اے۔ ایہہ اسی آپوں جگاڑ لائے اے چاچے نے۔ ایہنوں اسی کہنے آں، ایہہ جیہڑے دو سوٹیاں نہیں اے، ایہنوں اسی کہنے آں پنجابی چ سانگا۔ جیہڑیاں دو لکڑیاں ہوندیاں نیں نا، تھلوں اک ہوندی اے، اتوں دو ہوندیاں نیں، اوہنوں اسی کہنے آں سانگا۔ اوہدی لکڑی لے کے تے اتے اسی ربڑ فٹ کر لیا۔ ساڈی گلیل تیار ہو گئی اے۔ تے ہن تسی منجھاں ویکھو، اک منٹ۔ ایہہ نال رکشہ وی کھڑیا چاچیاں دا، ویکھیا جے۔ ایہدے وچ تسی اپنا ضروریات سامان جیہڑا نا، اوہ لے آندے ہو گھروں اکو واری۔ ایہہ میرے پچھے بوٹ وی ہے، ایہہ ڈھیر پرانی بوٹ ہے۔ ایہہ میں تہانوں چیک کرانا، ایہہ وی ڈھیر وڈی تے ڈھیر پرانی ہے۔ ایہدیاں جیہڑیاں جڑاں نیں نا، اوہ تھلے لمکیاں نیں، مطلب اوہدے نال بندہ لمک کے جھوٹے لے سکدا ہے، مطلب ٹھیک ہے نا، جھوٹے اوہدے نال لے سکدا ہے۔ بڑی پرانی بوٹ ہے تے چھاں وی ایہدی ماشاءاللہ نا بڑی بڑی زبردست چھاں ہے، بڑی سارے مطلب ترے سائیڈاں تے پھیلی ایہدی چھاں۔ میں تہانوں چیک کرانا۔ اتھے 24 گھنٹے مطلب مال بدھیا رہوے نا، کوئی فکر نہیں ہے۔ اتھے بدل وی ہو جائے تے بدل نہیں محسوس ہو جائے، بدل ہوندا وی ہے پیا کہ نہیں، اینی کوئی مطلب سنگھنی ہے۔ تے میں تہانوں چیک کرانا وا۔ ایہہ تسی چیک کرنا۔ اچی وی ڈھیر ہے۔ ویکھیا جے۔ تے پھیلی وی ڈھیر ہے، ویکھیا جے۔ ساڈا جیہڑا گھر ہے، اوہ اودھر رہ جاندا ہے۔ ایہہ تسی وی جڑاں ویکھو۔ تسی ویکھ لو، اک کسان کنی محنت مشقت کر کے داند، چاول دی فصل اگاندا ہے۔ تے جیہڑے شہری ہوندے نیں، اوہ پنڈاں والے نوں آرام نال کہہ سکدے نیں پینڈو۔ ایہناں نوں تسی پینڈو کہندے ہو، جنہاں دی وجہ توں جیہڑی تہاڈی خوراکیات ہے، ضروریات ہے، جنہاں اتے تسی جی رہے ہو، اوہ تہانوں نقصان پہنچاندے نیں۔ تسی ایہہ ویکھ لو، کسان اپنی کنی محنت مشقت کردا ہے، دھپے سڑدا ہے، سارا کجھ کردا ہے، صرف ایہہ اپنی داند دی فصل واسطے، چاول دی فصل واسطے۔ مطلب، اوہ آپ وی کھاندا ہے تے تہاڈے تک پہنچاندا ہے۔ کنی محنت مشقت نال، تسی ویکھ سکدے ہو۔ تے ہن اسی تہانوں لے کے چلنے آں بزرگاں کولے۔ اسی بزرگاں کولے بہہ کے ڈھیر کجھ سکھیا، بزرگاں نال گپ وی لائی اے۔ جیہڑے بزرگ ہوندے نیں، اوہ بچیاں نال بچے ہو جاندے نیں تے وڈیاں نال وڈے ہو جاندے نیں۔ اسی اوہناں نال گپ وی لائی اے تے چلو تہانوں وی ملانے آں اوہناں نال۔ چلو۔ اسی ہن وڈیریاں کول بیٹھے آں تے سکون آ گیا۔ صحیح گل اے۔ تے ایہہ اسی جیہڑی جلیبی کھانے پئے آں، ایہہ جیہڑا بور کرایا اے، اوہدی خوشی وچ پانی آ گیا۔ تے ایہہ ویکھ لو، بزرگ اشارے کردے نیں بچیاں نوں جلیبی لین واسطے، وگی آؤ، وگی آؤ، وگی آؤ۔ تے ساڈا دل خوش ہوندا پیا۔ اسی ہن بارش واہوا ہو گئی اے تے ٹھنڈ ہو گئی سی تے اسی آکھیا چلو ولاگ بنان نکلیے۔ ولاگ بنان آئے آں تے ولاگ نئیں بنیا۔ اوہ کہندے تسی آویو جمعرات۔ جتھے ولاگ بنان آئے نا، اوتھے مطلب بڑا ماحول اے پرانا تے کھوہ شوہ وی اوتھے ہے، پر لوک کہندے نیں جمعرات آویو، ایتھے یارہویں وغیرہ ہوندی اے تے تاں واسطے۔ پر اسی گھروں نکلے ولاگ بنان واسطے۔ ہن اسی چھاویں کھلے آں ککراں دی، اسی آکھیا جھٹ ایتھے بہہ جائیے تے تاں واسطے ولاگ اج نئیں بنیا۔ بلکہ جیہڑا میں ہن ولاگ بنان لگے آوے دا اج لازمی۔ ہن فیر جمعرات ای، اج منگل اے، صبح بدھ، پرسوں جمعرات۔ پرسوں جمعرات انشاءاللہ بنان آواں گے فیر۔ تے ایہہ راہ اسی گئے سدھا، ایتھوں سدھا گیا، تقریباً 10 منٹ دا راہ اے۔ تے جیہڑا ایہہ راہ اے نا، ایہہ ساڈے پنڈ دا راہ اے۔ تے اسی ہن چلے آں واپس۔ تے ایتھے دھپ آہی، پر ہوا تھوڑی بل ٹھنڈی لگدی سی، لو نئیں پیندی سی۔ تے ایہہ پچھے تسی آواز سندے پئے او، ایہنوں اسی پنجابی چ اپنی زبان وچ بولنے آں بنڈے، بنڈے۔ ایہہ دسدے نئیں ہے، ایہہ کتے زمین دے وچ ای ہوندے نیں، دسدے نئیں ہے۔ تے ایہناں دی آواز بڑی ہوندی اے۔ تے ہن اسی ایہہ وی ولاگ ایتھے ای کرنے ختم۔ تے فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تے تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ۔